توں اچیاں شاناں دے لائق مولا، نظارے تیرے کمال ڈٹھن۔ توں اچیاں شاناں دے لائق مولا، نظارے تیرے کمال ڈٹھن۔ چمکدے چن نال ماشاءاللہ، ستارے تیرے کمال ڈٹھن۔ تسبیح کردے قرآن اندر، سپارے تیرے کمال ڈٹھن۔ سر کٹا کے وی سجدہ تینوں، پیارے تیرے کمال ڈٹھن۔ سر کٹا کے وی سجدہ تینوں، پیارے تیرے کمال ڈٹھن۔ مہینے 12 دلائل عاطف، 14 طبقاں تے ہو گئی ونڈ اے۔ پنج دے کے نمازاں سانوں، اشارے تیرے کمال ڈٹھن۔ بہت مہربانی۔ مہینے 12 دلائل عاطف، 14 طبقاں تے ہو گئی ونڈ اے۔ پنج دے کے نمازاں سانوں، اشارے تیرے کمال ڈٹھن۔ فلک تے چمکدے ستارے نہ ہوندے، پرکیف جگ دے نظارے نہ ہوندے۔ عاطف کسے دا وجود ہی نہ ہوندا، جے آئے محمد پیارے نہ ہوندے۔ عاطف کسے دا وجود ہی نہ ہوندا، جے آئے محمد پیارے نہ ہوندے۔ پنجتن دے پاک گھرانے دا کوئی جدن فقیر ہو ویندا ہے۔ حیدری بھائی، پنجتن دے پاک گھرانے دا کوئی جدن فقیر ہو ویندا ہے، اوہدے دکھ دا ضامن محشر تائیں لجپال شبیر ہو ویندا ہے۔ اللہ پاک دا ویکھ انعام عاطف، انج کرم اخیر ہو ویندا ہے۔ 14 طبق وی روشن دنیا تے، بندہ کامل پیر ہو ویندا ہے۔ 14 طبق وی روشن دنیا تے، بندہ کامل پیر ہو ویندا ہے۔ ایہہ آہی جناب میری عقیدت، اپنے استاد محترم جناب ناصر علی طیب صاحب دا اک دوہڑا، اس توں بعد اپنی شاعری دا آغاز۔ جناب وسیم صاحب، کلے پونے ہی پونے سانگیاں دے، ڈھہے زیور جدن پنجال ہن۔ میرا سائیں، کلے پونے ہی پونے سانگیاں دے، ڈھہے زیور جدن پنجال ہن۔ چھک لگنی لگنی ہے اپنیاں واں، ساڈے گل گھتیاں بھائیوال ہن۔ اور تھکی اٹی ہوئی تائب رنجانی زندگی، اج کیتے عجب سوال ہن۔ تیرے نال دے تیرے نال وی ہن یا ہور سنگوئیاں نال ہن؟ تیرے نال دے تیرے نال وی ہن یا ہور سنگوئیاں نال ہن؟ محترم جناب اللہ دتہ ندیم نارا صاحب، سجناں دی آمد۔ ٹاپک بہوں اوکھا رکھ چھڈیا میرے ویر آفتاب سیال صاحب۔ سجناں دی آمد وطناں تے سنی ہے، ولسیندیاں آ گئے ہاں۔ بہت مہربانی۔ سجناں دی آمد وطناں تے سنی ہے، ولسیندیاں آ گئے ہاں۔ خودداری بھاویں ٹاک چا لائے، پھٹ سیندیاں سیندیاں آ گئے ہاں۔ سمر صاحب، سجناں دی آمد وطناں تے سنی ہے، ولسیندیاں آ گئے ہاں۔ خودداری بھاویں ٹاک چا لائے، پھٹ سیندیاں سیندیاں آ گئے ہاں۔ سائیں مینہ لہہ پیا عاطف اکھیاں چوں، جھم نال جھمیندیاں آ گئے ہاں۔ مینہ لہہ پیا عاطف اکھیاں چوں، جھم نال جھمیندیاں آ گئے ہاں۔ اساں چھیکڑی زیارت کرنی ہا، تائیں جیندیاں جیندیاں آ گئے ہاں۔ اساں چھیکڑی زیارت کرنی ہا، تائیں جیندیاں جیندیاں آ گئے ہاں۔ میرا بت کمزور نماݨا، دکھاں کولوں تچھیا ہویا ہے۔ میرا بت کمزور نماݨا، دکھاں کولوں تچھیا ہویا ہے۔ عاطف نت نروار لڑائیاں، لگدا ہے ڈھولا بچھیا ہویا ہے۔ عاطف نت نروار لڑائیاں، لگدا ہے ڈھولا بچھیا ہویا ہے۔